نعت شریف کے لیے دعوت دیتا ہوں مزمل حسین ملک کو. مزمل حسین ملک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دل نبی دے نظارے کو رج دئی نہیں. دل نبی دے نظارے کو رج دئی نہیں. سونا اے ہو دیا جگ وچ لب دئی نہیں. سونا اے ہو دیا جگ وچ لب دئی نہیں. سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن. ہو آقا نبی دے زبان ساڑے واسطے قرآن. ہو آقا نبی دے زبان ساڑے واسطے قرآن. او کسے اور دا بیان چنگا لگدائی نہیں. او کسے اور دا بیان چنگا لگدائی نہیں. سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں. کہ آپ خدا جبریل تجا. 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 او جا کے سونے نو لیاؤ عرش سجدائی نہیں. او جا کے سونے نو لیاؤ عرش سجدائی نہیں. سونا اے ہو دیا جگ وچ لبدائی نہیں. او صدیق سونا یار رہیا مدنی دے نال. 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 او ڈنگ مارے کالا ناگ ہڈی چکدائی نہیں. او ڈنگ مارے کالا ناگ ہڈی چکدائی نہیں. او صدیق سونا یار رہیا مدنی دے نال. او صدیق سونا یار رہیا مدنی دے نال. او ڈنگ مارے کالا ناگ ہڈی چکدائی نہیں. او ڈنگ مارے کالا ناگ ہڈی چکدائی نہیں. او غار وچ نال اج مزار وچ نال. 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 او میرے نبی نو صدیق کلا چھڈدائی نہیں. او میرے نبی نو صدیق کلا چھڈدائی نہیں.
سونا ایہو جیا جگ وچ لبدا ہی نہیں تاکہ تیمی کلمہ توحید دا پڑھے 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 او میرے نبی دا بلال کدے دبدا ہی نہیں او میرے نبی دا بلال کدے دبدا ہی نہیں تاکہ تیری کلمہ توحید دا پڑھے تاکہ تیری کلمہ توحید دا پڑھے او میرے نبی دا بلال کدے دبدا ہی نہیں او میرے نبی دا بلال کدے دبدا ہی نہیں سونا ایہو جیا جگ وچ لبدا ہی نہیں لبدا ہی نہیں لبدا ہی نہیں ماشاءاللہ یہ نعت پیش کر رہے تھے مزمل حسین ملک